جات بلند فرما بھائی جان دعاواں تا منگنے ہیں جو ساڈا ایمان ہے ساڈا یقین ہے ساڈا اعتقاد ہے کہ مدینے والے دا ذکر وسیلہ نجات بھائیوں دا حکم ہی تو میں حاضر ہو گیا تو دعا کردہ جڑے بے اولاد ان واسطے حسین دا جے وعدہ کیتا حسین جے تنگ جیساں نہ ٹھنڈا پانی پیساں نہ چھانتے باساں اتھے دعاواں مستجاب ہونی مالک حیاتیاں علی ماتمی فرزند عطا جڑے بیمار ان واسطے اس بیمار قیدی دا جنہوں دربار چبھین زنجیر حلا کے پوچھ دیا سجاد پکھی کن پہ ویندن رات ود پوے ساتے رو کیا کیا روزی دی تلاش بھائی جان وقت شام ہوئے آنا تو اوے پکھی ہٹے نا ہاتھ جوڑ بنجے نا حسین دی زخمی کرنا لی دی دے تو نکے نکے ہاتھ جوڑ کیا اے سجاد ہون دسا ہون پکھی کن پہ ویندن رو کیا ہون اپنے اپنے گھرن پہ ویندن رج رویا حسین دے سینے تے سمانا لی دی تے رو کیا امام دسا پکھین دے بھی گھر ہوندن کدی میں بھی گھر ویسا رو کیا ہر کہیں بلنا ہے تیری قبر شام بڑھنی ہے مالک انہاں دے دکھاں دا صدقہ جتنی آزادار سنیشی بیمار ہیں صحت کامل عاجل عطا فرما جڑے بے جرم قیدی ہیں قیداں رہا فرما جڑے بے روزگار ہیں روزگار عطا فرما صلوات نہیں پڑھو جی میں گھرانہ لائے کہ صلوات ہے جتنے ذاکرین میرے تو پہلے پڑھ گئے یہ بات چپڑسن میرے تو کروڑاں درجے ہر حوالے نال بہتر پڑھنا لے میں ہر دا دعا گو ہے اجازت میں نوکری دل وہاں جناب صلوات نہیں پڑھو دل کرے مجلس پڑھی پھر بھی تکلیف کرو با جماعت ہو کہ باواز بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات وآل الطیبین الطاہرین المعصومین ان اللہ و ملائکاتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما علی نمان میں توڑا ایک لمحہ ضائع نہیں کیتا اور نہ ہی وقت ضائع کرنا ہے سیدہ ہر ممبر پاک تے عرض کردہ پورے ملک میں 4 سطریں پڑھی ہوں تو بہت ذہین مجمع معرفت والا مجمع پڑھے لکھے چہرے میرے سامنے رونق افروز ہیں بھائی جان بندے نہیں بول دے عقیدے بول دیں تو عرض کردہ رانا علی نمان علی نمان علی نو سوچ نہیں
جو اس تیری سوچ چاؤنا ہی نہیں. تو جن شاہ جی ملک دے بہت بڑے ازادار آل محمد مزید اس طرح اضافہ فرماوے انہوں نے موجود کی 4:17 بابا جی. اس تیری سوچ چاؤنا ہی نہیں ساڑھا قیدہ ہے نا. جو علی تیری سوچ چاوے وقت علی علی نہیں راندہ. یہ ہاتھ امام زمانہ دے قدمات لگن بھائی. یہ ہاتھ کسے کمینے دے محتاج نہ ہوئن. سبحان اللہ جی. ہاتھ اچھے یا علی علیہ السلام. بڑی روحانیت میری کوئی ذاکری نہیں توڑا اپنا خلوص سے بھی. جی علی تیری سوچ چاوے وقت علی علی نہیں راندہ. ان دی وجہ سر چاہمی بھائی 4:17 عظیم سماعتاں دے حوالے جلیس قادمی کرنا چاہندے. جائیں جے مقام تو بیٹھو انتہائی توجہ. علی بغیر علی بغیر علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا. کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا. سبحان اللہ جی. زندگیوں میں نا بھائی جان سبحان اللہ جی. کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا. کاظمی ایڈی بڑی 70 پہ پڑھ دے ہر ماتمی میں نماز دعا کرسی. پہلے عرض کیتے بندے نہیں بول دے عقیدے بول. کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا. انہوں من سوچ نہیں. جیڑا سچیں دے شیطان بن دے جیڑا من دے سلیمان بن دے. کیا بات ہے بھائی کیا بات ہے. تائیں تا بیان ہے. بسم اللہ کرنا بھائی. تائیں ترز کر رہے ہیں کرم نہ ہو تو کوئی محترم. 70 بڑی بڑی کاظمی پڑھنی تھوڑی توجہ تو طلبگار ہے. پچھلے بندے نے بھی توجہ ہو جاوے. کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا. تیری نماز خدا جانے کیسے ہوتی ہے. علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا. اے ہاتھ امام زمانہ دے قدمت لے آل محمد سلامت رکھتے. بہت مہربانی جائے بہت مہربانی. مالک مزید توفیقات معرفت صلوات مل کے بابا زیب. میرے انتہائی واجب الاحترام میرے بڑے بھائی مالک بابا جی دی زندگی دراز فرما. سینئر ترین ذاکر جی مالک نے سایہ قائم و دائم فرما. مزید صحت و تندرستی نال نوازے جی. اجازت ہے جی تھوڑا سا پڑھ لو. صلوات مل کے باوازے بلند پڑھو جی. نعت پڑھ رہے ہیں سر. محبوب خدا غرض خلقت کائنات جاندے واسطے 18,000 عالم خلقی تس بلکہ جاکھن جاندے پسینے چو 1.25 لاکھ نبی بنائیس. جاندے واسطے کس طرح نہ بناوا دنیا دی کوئی چیز نہ بناوا. جو کچھ بنائیس مصطفیٰ دا صدقہ. تو نعت جلیس قاظمی جناب دی نظر کر رہے جی. وصول کرن دی پوری تیاری کرنی. صلوات باجماعت ہو کے باوازے بلند پڑھو. تھوڑی جی اچھی صلوات پڑھو بھئی. اللہ رتبہ پاک نبی دا پاک نبی دا. اللہ رتبہ
पाक नबी दा आला रुतबा पाक नबी दा पाक नबी दा आला रुतबा पाक नबी दा पाक नबी दा पाक नबी दा पाक नबी दा आला रुतबा पाक नबी दा पाक नबी दा पाक नबी दा आला रुतबा पाक नबी दा आला रुतबा पाक नबी दा नबी सुभान अल्लाह बार बार अर्ज कर रहे हैं आला रुतबा पाक नबी दा ताजा दी जिंदगी होवे पाक नबी दा दिल है काबा पाक नबी दा सुभान अल्लाह सुभान अल्लाह आला रुतबा पाक नबी दा दिल है काबा पाक नबी दा बंदे नहीं बोल दे अकीदे बोल थोड़ी तवज्जो हो गई नात दी 70 जनाब तक पहुंचा रहे हैं फकत दुआ कर देना पहले अर्ज कीता इन्हां मन इन्हां सोच नहीं मनन दा मकाम सर चावी वेखी नौकर वाले पासे किवें काफिर ओ संगदे किवें काफिर ओ संगदे पालन वाला पाक नबी दा बहुत मेहरबानी जी सलामत रहो भाई मालिक नी दराज फरमावे जी नौकरां भाई सलामत रहो जी आला रुतबा नबी दा पाक नबी दा आला रुतबा पाक नबी दा पाक नबी दा तातुल सरातु लेके अर्शे उला तक जो कुछ बनाए मुस्तफा दा सदका फरिश्ता तू घिल अर्शा तोड़ी फरिश्ता तू घिल अर्शा तोड़ी रकबा सारा दुनिया राज हो सलामत रहो भाई तुसी जियो थोड़े बच्चे जीवन मालिक थोड़ी जिंदगी दराज फरमावे मालिक थोड़ी मार्फत इजाफा फरमावे आला रुतबा पाक नबी दा लो जी आखिरी 70 फजाइल दी मेरा फजाइल इतना काफी हाजरी जरूरी है भाइयों का हुक्म है सुभान अल्लाह कल तक दाद दियो दाद घट काजमी जड़ी 70 रुपए पढ़ता उनका वजन ज्यादा सोचन नाल तलक रख दे सर चावी ते वेखी मेरे पासे भाई पाक नबी को
کا پاک نبی زندگی عمر میں آل محمد سلامت مالک توڑی زندگی دراز فرماوے جی آل محمد تو کسی دا محتاج نہ کرے جڑے رومن آئے ہو اس نو من کے مکان دے ابھی ہے جیڑی سکے بیرا دی لاش تو انج لگی جی میں لگ دائی کچھ نہ اس ازادار دا ماتمی دا بہت بڑا مقام ہے ہر بندہ ہے بھی نہیں کرتا ہے بھی وہ بندہ کردہ ہے جنہیں دل اچھ قبر حسین ہوئے رومن دا بڑا مقام ہے ازادار دا ماتمی دا بہت بڑا شان ہے تندسا رومن دا مقام صاحب کتاب لکھ دن محرم تو چند دن پہلے ایک ضعیفہ دا کڑیل جوان پتر اس دنیا تو ٹریا سارے دعا منگو نہ شالک ہیں بڑھنی ماں دا جوان پتر نہ مرے غسل ملیا کفن ملیا جنازہ ہویا وارثاں لائی دفن ہو گیا پتر دی قبر تے رہی تے روندی رہی صاحب کتاب لکھ دین تے جائیں والے ڈٹھس نہ بھی محرم دا چند چڑھ پہ ہائے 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 کر چھوڑی بھائی چند ڈٹھس قبر تے ہاتھ رکھی عمر میری ہے ٹور توں گئے تیری جوانی درمان نہ بھلساں تیرے یتیم بالان درمان نہ بھلساں میں مر جاواں تو نہ مرے ہاں اس بڑھڑی ماں دی مجبوری ہے جو ہون تیری قبر تے میں نہ رہ سکدی کیوں جیڑا چان ویدی پہیاں نا اس چان نے چزارا بے موسم اجڑی ہے مرحبا بڑی مقبول مجلس ہے آل محمد جی بسم اللہ کرنا اوکنا بھائی بڑی روحانیت ہے یقیناً خلوص نال پھوڑی وچھائی جیڑا چان پہ ویدیاں نا اس چان نے چزارا بے موسم اجڑی ہے صاحب کتاب لکھ دن کے ضعیفہ گھر آئی مظلوم کربلا دی پھوڑی وچھائی ہائے اپنی توفیقات دے مطابق لنگر ڈیتا نیازاں ڈیتیاں مجالس دے تمام کیتا لنگر ڈیتا مکانہ جھلیاں مکانہ ڈیتیاں گزر گیا محرم ایک بڑھڑی مانو جوان پتر دی محبت مجبور کیتا اپنے آپ بچ خیال کر کے ادھی سادات دے کل ہو گئے ہن وینیاں من کے اپنے پتر دی قبر تے بانیاں صاحب کتاب لکھ دن کے ضعیفہ قبرستان چاہی پتر دی قبر تے آئی منظر کے وے دیئے کالے برکے والی بی بی ہے جندے دوئے ہاتھ پاسے تے رکھے ہوئے ہونا ہائے کریں امیر نہ بنی واہ بھائی واہ زندگی دراز ہوئی بھائی پتر دی قبر تے آگے ضعیفہ تے مخاطب ہو کیا دی بی بی بھول گئی ہیں دوئے ہاتھ پاس سے تو چاہ کے بی بی آجن تو تا مومن ہے تو تا ناک جو میں بھول گئی ہاں مرحبا شاء اللہ اپنے کسی غم میں چاہے نہ کریں بڑی مقبول مجلس بی بی ناراض نہ ہوئے تیرا بھی کوئی پتر موئے بی بی اکھے میرا کوئی حکم ہوئے ہائے کر دیں میں سونی ہائے کیتی ہے بی بی ناراض نہ ہوئے واقعی جوان پتران دی موت مان کھا ویندی ناراض نہ ہوئے دے پہ انہا تازہ قبر ہے محرم تو کچھ دن پہلے میرا پتر جوان ہے اس دنیا تو ٹرے بی بی میں توڑے نال چل دیاں توڑے پتران دی قبران تلاش کرنیاں بی بی ادھی میں بھلنا لی نہیں ایک گل دا جواب دے دا دے آڑے کینو روندی رہی بی بی میں زہرا دے پتران روندی رہی واہ بھائی واہ بی بی ادھن سے مدینے علیہ وقت کسے دا ادھار نہیں رکھ دے واہ واہ تو دا دیڑے میرے پتران روندی رہی ہے میں تیرے پتر دی قبر تے بے کے روندی الحمدللہ الحمدللہ بڑی مقبول مجلس
بس ایک کی وین کرنا بچپنا حسین دا تیری توجہ ہو گئی جتنا ہو سکے رو لیا کر مظلوم دی کہانی ہے میں کیا ذاکری کرنی ہے جدا ذاکر خود اللہ ہوئے بچپنا حسین دا اپنی نانی ملیکۃ العرب دی قبر تے آئے ہاتھ رکھس چونکہ جماعت الثانی دا مہینہ ہے تمہیں ایک وین کرنا ہاتھ رکھ کے قبر تے رو کے شہزادے وین کی تے نانی زمانے تے جیڑے مسلمان تیرے مقروضن بلکہ انجا کھاں زمانے تے جنہ مسلمانن کرزے دین دی آؤں انہا مسلمانہ میری ماں دا پاسا زخمی کیتا ہے مرحبا مرحبا بڑی مقبول مجلس نوکران جی نوکران انہا مسلمانہ جی نوکران بھائی انہا مسلمانہ میری ماں دا پاسا زخمی کیتا ہے اجے پیو دا کفن میلہ نہ سویا ایک وین کرنے مضمون نہیں پڑھنا پیو دا کفن میلہ نہ سویا جو بابے دے دربار چاہی کائنات دا نبی جن دی تعظیم وستے کھڑوں دا ہا آج اسے دی دھی کھلوتی ہے ظالم بیٹھیں ہائے ہائے سن لو وین یہ دکھ سنیاں دیکھیاں دا مشترکہ دکھ ہے جنہ کلمہ نبی دا پڑھے میں اتنا ایک پڑھسا اور بند پڑھدا پیاں اتنا ستایا اتنا روایا ہائے ہائے اتنا کھڑایا پھر سن لے اتنا ستایا اتنا روایا حق نہ دے نا انتنا کھنا محمد دی مسئلے تو بھول گئی جی نوکران پھر سن لے اتنا ستایا اتنا کھڑایا اتنا روایا پھر عرض کردہ پیا اتنا ستایا مسلمانہ اتنا روایا اتنا کھڑایا راج رنی یادگار محمد انہا ظالم آلوے کے بی بی آدن خیرات نہیں میں آکے اپنا اصحاب تو منگ دی پئیاں بی بی رو کے آدن میں پیو دے علم دی وارث متا سمجھے میں بھول گئیاں نوکران جی نوکران ہاتھ نہیں بننے ہر ماتمی دا نوکران جی نوکران محمد دی دھی وین کر دی جی نوکران بھائی جی لکھ واری چاچا بی بی عدل خیرات نہیں میں آکے اپنا اصحاب تو منگ دی پئیاں رو کے آدن میں پیو دے علم دی وارث متا سمجھے میں بھول واہ بھائی واہ بڑی مقبول مجلس نوکران جی نوکران میں پیو دے علم دی وارث متا سمجھے میں بھول بڑی مقبول مجلس نوکران لکھ وریت صدقے ہو جاؤں ذہنچ نقشہ بنانا بی بی عدل خیرات نہیں میں آکے اپنا اصحاب تو منگ دی پئیاں میں پیو دے علم دی وارث متا سمجھے میں بھول جنہ گھر تک ماتم کرنا ہے راج رنی ہے یادگار محمد یو جی وین کی تے نگری ہر گئی ہے بی بی یادن میں زیادہ دیر نہیں کھاڑ سکتی
میرا کوئی نہیں مان برا وداتا یو خالی ولدی شالا اپنے کس سے غم میں چلو نوکرہ بھائی نوکرہ چاچا جی نوکرہ میں زیادہ دیر نہیں کار سنگ دی سلطان بابے دی دیا میرا کوئی نہیں مان برا وداتا یو خالی ولدی واہ بس ہو گئی میرے حصے دی مجلس میں صدقے ہو جاواں میں زیادہ دیر نہیں کھاڑ سنگ دی سلطان بابے دی دیا میرا کوئی نہیں مان برامدات یو خالی ولدی بابا آج پتہ لگ گئے زمانے تیو دیاں وڈیاں اوکھیوں دیاں جنہاں دا اپنا بھیرا کوئی نہیں بڑی مقبول مجلس مالک میرے بھائیاں دے تمام قبول فرما شہید ملت فقہ جعفریہ علامہ ناصر ملتان علیہ یقیناً درجات بلندن انہاں دا جملہ ہے ماں جتنی مشکل چوے کداں پتران دی قسم نہ جیسی واہ بھائی واہ بھائی واہ دھیاں دے پردے نہیں بھائی بابے دے دربار انہاں ظالمہ دے سامنے جیسا انہاں آکھا کوئی گواہ ہے سچے گواہ جھٹلائے گے حسن جی اماں حسین جی اماں دعا شہزادیاں دے سراتے ہاتھ رکھ رو کے بی بی آدھیے مینوں پتران دی قسم ہے میں سچے پیو دی سچی دیا دیاں دے پردے ہونے بھائی میں صدقے ہو جاواں کوئی تحریر بابے دے ہتھاں دی لکھی ہوئی تحریر اکھاں دے سامنے ظالمہ بید بھی کی تھی ٹکڑے کی دے میں صدقے ہو ونیا آج بھی بارواں پردہ غیبت رت بیٹھا رون دے رو کیا دے پیشیو کن فض ملعون تے لانت کی تھی کرو اے او کمینہ استازیاں نہ مارے میری دادی کھڑی ہوئی جھڑ پئی مرحبا دھیاں دے پردے ہونی بسم اللہ کرا بھائی جاؤ عزت تالے ہوں ٹکڑے ہی چون دے ودن تے رون دے ودن رو رو کیا دن بابا کبر تو بائرہ دھی مکانا ودی جھلے دی مرحبا بزرگاں دا بند یاد آگ عزت تالے ہوں سیدہ ٹکڑے بھی چون دے رہن تے رون دے بھی رہن بی بی یادی پاک سائن تو سمومنہ دا پرسہ قبول فرماوے
تو مومنہ دے دل وچ قبر حسین ہے